اللہ پاک نے گھر بیٹھے اسلام دے دیتا آخر دے ایک وظیفہ سن لو اے وظیفہ صبح بھی پڑھو شام بھی پڑھو چل دے پھر دے کثرت محبت نہ پڑھو اللہ پاک تانوں ساریاں برکتاں بہاراں عطا کرے گا دین اسلام دیاں سب مٹھاساں عطا کرے گا وظیفہ کیڑا پڑھنا ہے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اے میرے اللہ میں تانوں اپنا داتا من کے خوش ہو گیا اسلام نو دین من کے خوش ہو گیا تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی تے رسول من کے خوش ہو گیا ہوا مل کے بولو ساڈا داتا کون ہے ادھے بولے ہو خیر ساڈا داتا کون ہے میں سلفی صاحب پتہ نہیں ہے پچھلے ہفتے تقریب کیا کرنا ہے ایک نا میرا بابا کول بیٹھا سی سبزوں نے پگڑی پائی تو میں بڑا نا موت چاہ کے آخیا میں کیا ساڈا داتا کون ہے سارے کہن اللہ کوے لاہور والا تو کئی بندیاں نا بڑا گھور کے دیکھا ہسن والی گل نہیں توجہ رکھو میں کہا نہیں پیار نال انہاں نال گل کرنی میں کہا بابا جی ایک گل دسو ابھی پوچھو میں کہا بابا جی ایک گل دا جواب دے دیو اللہ دی قسم مسلک چھڑ دیاں گا تے بابا جی تانوں سونے چ تول دیاں گا ممبر تو اتر جاں گا تانوں ممبر تے بٹھا دیاں گا ایک گل دا جواب دیو آندا مولوی پوچھ پوچھ کی پوچھنا ہی میں آکھیا ساڈا داتا کون ہے انہاں ساریاں نے آکھیا اللہ تے تسی آکھیا لاہور والا مینوں بابا جی ایک گل دسو جدوں لاہور والے اجے پیدا بھی نہیں سن ہوئے ادوں داتا کون سی انسان تے حیوان او دا کھا کے پل دے ہوا وچ اڈ دے زمین تے چل دے اے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی اے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن عقلاں اے گو سپ سانیاں زمین لب لئی رہن لئی رہائش تسکین لب لئی اے لکڑاں چ دھن تے سیونک پڑ دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی اے ہاتھی رچ باندر آوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو اے لومبڑا تے سیانی جے پائیاں کوٹھیاں او وی کھان ویرو رج رج روٹیاں رضیت باللہ ربا وبالاسلام دین وبمحمد نبی لو جی اے جڑا وظیفہ ہے نا جڑا بندہ آندا نا شیخ صاحب ایڈی لمبی لسٹ میرے کو وظیفے دی نہیں ہوندی مینوں کوئی نہ چوندا خلاصہ کوئی مختصر دیا وظیفہ دے جاؤ لو جی بھاجی ادھر ویکھیو اور میں دعا کر لگا جے تے دعا کرن تو پہلے میں انشاءاللہ کوزے جو دریا بند کر دیتا ہے رج رج کے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اگر باب محمد رسولہ بھی پڑھ لو صحیح مسلم اندر بھی روایت ہے گئی ہے اے وظیفہ صبح و شام 3 دفعہ پڑھنا تیرا کام میں دین و دنیا تے آخرت دے سب خزانے تیرے نام الاٹ کر دینا رب العالمین دا کام ہے اللہ میں تینوں داتا مان کے خوش ہاں اچھی بولو تینوں داتا مان کے 15 سال اور تینوں 30 سال بھی پتر نہ ملے رب نہ غداری کرنی 10 سال ہو گئے نا صحت نہیں ملی اور تینوں 50 سال صحت نہ ملے ساری زندگی تیری منگدیاں گزر جائے اب مل کے بولو رب دا گلہ کرنا اچھی بولو رب دا شکوہ کرنا اللہ میں تینوں اپنا داتا من کے خوش ہاں تے اسلام نو دین من کے خوش ہاں اللہ دی قسم اسلام قرآن و حدیث دا نام جے اسلام قرآن و حدیث دا نام جے اسی کوئی نوی پگڑی نہیں بڑھائی نوی پگڑی چوپو خیر ہے اسی نوی پگڑی بنائی سارے بولو بستی بنائی ہستی بنائی اسی دے کتاب و سنت وال بلانے ہیں جڑا دین اللہ پاک نے جبریل دے ذریعے پیغمبر دے سینے تے نازل کیتا ہے اللہ پاک نے سانو اسے دین اسلام دا پہرے دار تے چوکیدار بنا دیتا ہے شرکی بدتی ایرے غیرے چھوڑو سب عقیدے چڑھ کے سڑک مدینے والی آؤ دربار نبی دے نبی جی آ دربار شہانہ کدھرے نظر نہ آوے
جڑا اس تو دور سداوے او کدی نجات نہ پاوے جڑا چھڈ سنت نبی دی نواں دین نکالے اے نہیں میری امت وچوں کہ مدینے والے اللہ نو داتا من کے خوش ہو جا اسلام نو دین من کے خوش ہو جا واب محمد نبی اے میرے اللہ میں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی تے رسول من کے خوش ہو گیا ہاں لو جو دسو گل مکائیے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اپنا نبی مان کے خوش ہو نبی پاک علیہ السلام دی حدیث عقل چ آ جائے پھر بھی مننی ہے عقل چ نہ آوے پھر بھی مننی ہے کوئی عمل کرے پھر بھی مننی ہے کوئی عمل نہ کرے ماشاءاللہ جنہیں بیٹھے ہو سارے نبی پاک نو اپنا رسول مان کے خوش ہو کنے نہیں کنے خوش ہو میں دسا کنے خوش ہو میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دخنوار دیواں ایسے نبی اتوں وطنوار دیواں میں اولاد بہنا بھائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں چار چوفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ جے وقت لے آوے میں پیر پیا چمانی ہو جائے گنگار اتے فضل غفار دھا نام محمد والا لو جی میں چونکہ پہلی دفعہ آیا تے تانوں صرف اینی گل دسی ہے کہ تسی کون ہو تسی مسلمان ہو اللہ نے تہاڈے سر تے اسلام دی پگ رکھی ہے یار اس پگ نو روڑنا جڑا قطع رحمی کردا ہے جڑا حرام کھاندا ہے جڑا شراباں پیندا ہے جنوں نماز ہی نہیں جنہیں کدی چکھی جنوں پتہ ہی نہیں کہ کنے یتیم بچے مدرسے پہ پڑھتے ہیں کدی کدے مدرسے آ کے ظہیر صاحب نو پوچھی آئی حضرت سلفی صاحب نو پوچھی آئی ملتانی صاحب نو پوچھی آئی قاری صاحب کیڑا بچہ یتیم ہے جڑا لباس نہیں لے سکتا وہ دا خرچہ میرے ذمہ پاؤ یار گل سنو اس پگ دی قدر کرو یار جی آپ نہیں جی پڑھ سکے اینا بچیاں دے یار خرچے اٹھاؤ اینا دے خرچ کرو اس پگ دی قدر کرو اللہ دے حضور میں دعا کرنا اللہ سانو اسلام تے زندہ رکھیں اسلام تے شہادت دی موت نصیب فرمائیں جو کچھ لکھیا ہے بیچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا میریاں تیریاں آکڑا کس کارے تم ہی کہہ پینا تے میں بھی کہہ پینا سدا آیا تے بکلا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا اللہ اسلام دی چوکیداری کرن دی توفیق دے دے اسلام دی پہراداری کرن دی توفیق دے دے توحید و سنت دے عقیدے تے زندہ رکھ کے اللہ ایک تے شرف و شہادت دی موت نصیب فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین